IMF وفدی اسٹیٹ بینک آف پاکستان آمد حکام نال ملاقات ذرائع وزارت خزانہ دے مطابق ملاقات وچ معاشی کارکردگی تے ڈیٹا اتے بریفنگ دورے دا مقصد $7 ارب دے توسیع فنڈ سہولت دے تحت تیجا اقتصادی جائزہ ہے۔ اسی ایران نال ڈیل دی کوشش کر رہے ہیں، اسی چاہنے ہیں کہ معاملہ سفارتکاری نال حل ہوئے۔ صدر ٹرمپ نے دوجی صدارت دے پہلے اسٹیٹ آف یونین خطاب وچ آکھیا اسی یہ سننا چاہنے ہیں کہ ایران نیوکلیئر ہتھیار نہیں بنائے گا۔ ایرانی وزیر خارجہ باسر اراغچی دا ٹرمپ دی تقریر تے رد عمل، آکھیا ایران واضح کر چکا ہے کہ وہ جوہری ہتھیار تیار نہیں کرے گا۔ پرامن جوہری ٹیکنالوجی تو فائدہ اٹھانا ایرانی عوام دا حق ہے۔ لاہور وچ بسنت دے دوران 17 اموات ہوئیاں، محکمہ داخلہ نے رپورٹ عدالت وچ جمع کرا دتی۔ رپورٹ دے مطابق کرنٹ لگن نال 3 درخت تو ڈگ کے 2 افراد دی موت ہوئی، 12 افراد چھتاں تو ڈگ کے جان دی بازی ہار گئے۔ لاہور ہائی کورٹ نے بسنت دے دوران ڈور پھرن نال زخمیاں دی تفصیلات بھی طلب کر لتیاں۔ جسٹس اویس خالد نے درخواستوں تے سماعت کیتی۔ پنجاب بھر وچ پہلی واری انفراسٹرکچر تے ڈیزائن اسٹینڈرڈائزیشن دا فیصلہ، وزیر اعلیٰ پنجاب نے ون پنجاب ون اسٹینڈرڈ پالیسی دی منظوری دے دتی۔ مریم نواز دی زیر صدارت اہم اجلاس، انفراسٹرکچر دی مکمل کایا پلٹن لئی خود مختار اتھارٹی بنانے تے غور۔ بلوچستان دے علاقے تربت وچ مسلح افراد تا ایک کار اتے حملہ، اندھا فائرنگ نال ایک ہی خاندان دے 6 افراد قتل۔ پولیس دے مطابق مسلح افراد نے کار نو اگ لا کے ساڑ دتا۔ چابک عالم ہون والیاں وچ خواتین تے بچے بھی شامل۔ تے انگلینڈ تو ہار دے بعد پاکستان دی سیمی فائنل وچ رسائی مشکل، ہمیشہ دی طرح ایک باری پھر اگر مگر دا کھیڈ شروع۔ نظراں ہن نیوزی لینڈ دی شری لنکا تو جمعے نو انگلینڈ تو ہار تے لگ گئیاں۔ جے نیوزی لینڈ اپنا میچ ہار جاوے تا پاکستان شری لنکا دے خلاف جیت درکار ہوے گی۔ اج شری لنکا دے جتن دی صورت وچ پاکستان دا سیمی فائنل دا سفر مک جائے گا۔ گروپ 2 وچ اج نیوزی لینڈ تے شری لنکا آمنے سامنے ہون گے۔